کوئی اللہ دا نا کوئی نیک بندہ جا رہیا سی تے ویکھیا اک کھوتا زخمی سی تے اوہدے اتے چار پنج کاں جیہڑے سن بیٹھے سن۔ اوہنے اوہ کاں اڈا کے تے اتے ملہم پٹی کر دتی تے کھوتا رون لگ پیا۔ اوہ آہندا، میں تیرا علاج کیتا، تیرے کاں اڈائے نیں، تیرے تے زخم کرن ڈئے سن تے توں رون ڈیا ویں۔ اوہ آہندا، اللہ دیا بندیا، اوہ جیہڑے کاں سن نا، اوہ رج گئے سن۔ اوہ ہن مینوں ٹھونگے نہیں سن ماردے، میرا جسم نہیں سن نوچدے۔ ہن جدوں نویں آؤن گے تے اوویں مینوں نوچن گے۔ ایسے طرح ہی جیہڑا کوئی افسر رج جاندا، اوہدا تبادلہ کر دتا جاندا اے۔ اس توں بعد دوسرا افسر تعینات کر دتا جاندا، اوہ اپنے بھتے لین لگ پیندا ہر ریڑھیاں والیاں کولوں، ہر جیہڑا کرپٹ اوہدے تھلے افسر ہوندا، اوہنوں آہندا دوبارہ بھتے لا دیو۔ ہن جس طرح کہ نہری نظام اے، ساڈے موگے دے وچ پانی آ گیا۔ پہلوں اوورسین سی، اوہنے ہر موگے توں 2 لکھ روپیہ لیا سی، جدوں اوہ رج گیا، اوہدا تبادلہ کر دتا گیا۔ اوہ کسے ہور نہر تے چلا گیا ہویا تے ہن نواں آ گیا وے، اوہنے موگے پٹ کے تے اچے کر دتے نیں۔ ہن اسیں اپنا حق لین واسطے موگے تھلے کرن واسطے حرام کرنا اے۔ ہن موگے والیاں نے اوہنوں روپیہ 2، 2، 2.5، 2.5 لکھ دینا اے تے اوہنے ساڈے موگے نیویں کرنے نیں۔ اس توں کر کے تاں ساڈیاں فصلاں ہونیاں نیں۔ میں آہنا بھئی جیہڑا افسر کتے لایا جاندا، اوہدا اوتھے علاج کرو، اگر کرپشن کردا تے اوہدے خلاف کارروائی کرو۔ ایہدا مطلب ایہہ تے نہیں بھئی تبادلہ کر دیو، نویں تھاں جا کے رجے، ساڈے واسطے نواں آ جے سیاپا۔ تے ایہدے تے کوئی غور کرو۔ محکمہ نہر جیہڑا وے بڑی کرپشن کرن ڈیا وے، موگے ایہناں نے اچے کر دتے نیں، تاکہ تسیں وی عوام وی سپورٹ کرو، ایہدے حق چ تسیں وی یار بولیا کرو۔ ایہہ جیہڑا نہری نظام اے بہتر ہونا چاہیدا۔ ٹیلاں تے خدا دی کوئی شکایت نہیں ہون ڈئی، لوک بھکھے مرن ڈئے نیں تے مڈھ دے وچ سارے چور بیٹھے نیں۔ یار تسیں کسے دا حق کھان ڈئے جے، اپنے کل نوں بچیاں توں کی امید کردے جے؟ جنہاں بچیاں نوں اج تسیں حرام کھواؤ گے، کیا کل نوں تہاڈے بڈھے وارے سہارا بنن گے؟ ایہہ تہاڈے سہارا نہیں بننے، بلکہ ایہناں اولاد نے جنہوں تسیں حرام کھوایا، جدوں تسیں وڈیرے ہو گئے، تہاڈے سر چ کیڑے پانے نیں۔ تے باقی میری دعا اے اللہ پاک ساریاں نوں حلال کھان دی توفیق دیوے تے نیک بناوے۔